جی آل سنگت دی نذر کوئی دوہڑے کہ ملے قرب خدا رو نال، جنہوں ددھ پاک پیوایا ماں ہووے۔ تے اہل بیت دا ودھ تابعدار ہووے، اوہدا عشق مکمل تاں ہووے۔ تے بے شک نایاب محبوب خدا لوں لوں وچ تھاں تھاں ہووے۔ اوہ عشق محبوب نوں نہیں چاہیدا، جتھے پیار حسین دا نہ ہووے۔ اور سنگت آلیو کہ رکھ قدم علی دا ناں لے کے ہر مشکل ٹال چھوڑیسی۔ جھولی اڈ سادات دے بوہے تے کر مالا مال چھوڑیسی۔ لڑ لگ حسنین دے بابے دے لج حیدر پال چھوڑیسی۔ نایاب محبت سیداں دی، دیوے نور دے بال چھوڑیسی۔ اور سنگت آلیو کہ اللہ خوشیاں نال آباد رکھے، کسے امر دی تھوڑ نہ ہووی۔ شالا بخت کھڑے نی تلیاں تے، کائنات جوڑ نہ ہووی۔ تے دیوی رب سائیں عزت تے زندگی وچ کوئی مشکل موڑ نہ ہووی۔ نایاب ہمیش دعا کردے، کسے چیز دی لوڑ نہ ہووی۔ اور سنگت آلیو کہ کیہڑا جیون رہ گیا دھرتی تے، بیلی جدن دے اصلی پھٹ گئے۔ میں اپنا سمے وساہ کیتا، میتھوں چین قرار تائیں لٹ گئے۔ تے جاندی وار غریب دی سدھراں دا گلا سجن حلالی گھٹ گئے۔ انہاں جد پرواز نایاب کیتی، ہتھ خاک نشین دے چھٹ گئے۔ اور سنگت آلیو کہ تیرا حق بندا اے توں نخرے کر، تیرے نال پیار جو ہویا اے۔ میں کملا بھولا رعیت تیری، تیرے نال چودھار جو ہویا اے۔ تے تینوں جیندیاں چھوڑ نایاب نہیں سکدا، کیتا قول قرار جو ہویا اے۔ تیری تائیں نہیں اج کل تگ پوندی، تیرا بندہ بندہ یار جو ہویا اے۔ اور سنگت آلیو کہ مینوں شوق تے نہ پردیساں دا، بس چکر نصیب چلایا اے۔ کجھ طعنے ملک دے ناہی مکدے، کجھ غربت وقت وکھایا اے۔ تے جیہڑا توں ای لجپال دا سنگ بنیا ایں، ہکو ای اوہ پردیس کمایا اے۔ لگے جان جناب تے دو کوئی نہیں، نایاب دا جو سرمایہ اے۔ اور سنگت آلیو کہ کدی نمک پلیت نہیں ہو سکدا، جیہدی رگ چ خون حلال دا اے۔ کم سجن دی لوڑ تے کس ونجنا کسے اعلیٰ ظرف دے بال دا اے۔ اور جیہدا مقصد نوکری سجناں دی، اللہ جاندا اے بشر کمال دا اے۔ جیہڑا سنگت تے سر نایاب دیوے، بندہ سمجھ لئیں اوہ چکوال دا اے۔ اور سنگت آلیو کہ وڈے فخر دے نال شرابیاں نوں میں جام بناندیاں ڈٹھا اے۔ کسے ہک ادھ پیگ نوں ہتھ پایا، کئی نوں ہوش کھڑاندیاں ڈٹھا اے۔ تے جیہڑے صاحب جگیر نایاب آئے، زر مال لٹاندیاں ڈٹھا اے۔ اسے ملک نوں وت خیرات دے لئی میں قدمیں ڈھاندیاں ڈٹھا اے۔ اور سنگت آلیو کہ جے توں بندہ نکھڑ کے جی سکنا ایں، موئے اساں وی جھلیا کوئی نہیں۔ نبھے وقت وسار کے خوش وتیے، ساڈی اتنی غیرت موئی نہیں۔ تے ایڈے اعلیٰ ظرف دی سک مگروں کدی اکھ مجبور دی روئی نہیں۔ ارمان نایاب تاں اس گل دا اے، ساڈی پرکھ جناب توں ہوئی نہیں۔ اور سنگت آلیو کہ کیہڑی